مدینے دی اذان ہووے تیرے دل وچ مدینے دی اذان ہووے اکھنا سبحان اللہ ہووے مدینے دی اذان ہتھاں نوں بلند کرو نا اذان ہووے یارو یہ امن والا ماہ رمضان ہووے مدینے دی اذان ہووے ماہ رمضان شہر مدینہ ہووے شہر مدینہ ہووے روزے دی چھاں ہووے دلڑی پئی مدینہ دی سونے دنا بابو سلام ہووے مواجا شریف ہووے توجہ بابو سلام ہووے مواجا شریف ہووے اکھیاں دے سامنے سونا صدیق ہووے عمر ہووے دل وچ علی ہووے جد بیٹی جند نکلے سامنے نبی جد بیٹی جند نکلے سامنے نبی ہووے لب لب سنا ہووے شبیر ہووے عشق شبیر ہووے پیار دی اخیر ہووے غازی جی اپیر ہووے عشق دی وفا ہووے زندگی دا سکھ ہووے حاکم نہ دکھ ہووے سونے دا مکھ ہووے ساری نگاہ اذان ہووے یارو یہ امن والا ماہ رمضان ہووے مدینے دی اذان ہووے ماہ رمضان ہووے مدینے دی اذان ہووے یارو ماہ رمضان ہووے میرے زبان
قرآن ہو میری زبان تے ورد رب دا قرآن ہو قصہ تمام ہووے قصہ تمام ہووے زندگی دی شام ہووے قصہ تمام ہووے زندگی دی شام ہووے زندگی دی شام ساری عربی پاکستان حضرت علامہ مولانا حضور قبلہ پیر سید غلام شبیر حسین شاہ صاحب جلالی آپ دا خطاب شروع ہوندا پے آپ اپنے ذوق و شوق محبت دا جواب دے ونے کہ کتنی محبت نال تسی ماشاءاللہ اے بیٹھے ہو تے محبت نال سننا انشاءاللہ جلالی خطاب ہونے جڑا جلالی خطاب سننا جڑا آکھے دا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر تو میرا محبوب نہیں ڈٹھا تو میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرم آوے بجلی در دی لشک نہ مارے مت بے ادبی ہو جاوے جے سونا ہتھ پھلاں وچ پاوے ہتھ پھلاں تو ود جاوے صفتاں پاک رسول دیاں دا اتے کون بیان سناوے جیڑا اوتھے گن گن دسے جتھے گنتی وی مک جاوے آزم ایڈا سونا ماہی کتے ہور نظر نہ آوے نعرے